پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت کشمیریوں کو صرف انہاں دے سیاسی عقیدت دی بنیاد دے اتے قید و بند دی سہولتاں برداشت کرنے مجبور کر رہی ہے۔ کشمیریوں دے خلاف کوڑے مقدمات بنائے جا رہے ہیں۔ اس تے نوئی دہلی دی مایوسی دی عکاسی ہوندی۔ مودی دی فاشسٹ حکومت کشمیریوں دے آزادی دے عزم توڑنے دے واسطے بدنام زمانہ ایجنسیاں ED NIA اور SIA دا مقبوضہ جموں کشمیر دے اندر بے دریغ استعمال کر رہی۔ کشمیریوں کو جھوٹے بے بنیاد الزامات دے اتے سخت نظر بندی دا سامنا کرنا پے رہا ہے۔ بھارتی طاقتی ایجنسیاں دا مقصد ہی کشمیریوں دی جائز جدوجہد کو دبانا ہے اور بدنام کرنا ہے۔ حریت رہنما اور کارکن بھارتی جبر دے سامنے جھکنے دے بجائے موت کو ترجیح دے رہے ہیں۔ 5000 سے زیادہ بے گناہ کشمیری اس وقت بھارتی جیلوں دے اندر قید و بند دی صحبت برداشت کر رہے ہیں۔ کشمیریوں دی جدوجہد کو دہشت گردی دے نال جوڑنا بین الاقوامی قوانین سراسر خلاف ورزی۔ مقبوضہ جموں کشمیر دی تحریک حق خود ارادیت دی تحریک ہے اور ایک کشمیریوں دا جائز مطالبہ ہے۔ بھارت قیدیوں دے حقوق کے حوالے نال جنیوا کنونشن اور عالمی قوانین سراسر خلاف ورزی کر رہا ہے۔ عالمی انسانی حقوق کے اداروں کو مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔ انسانی حقوق کے عالمی گروپاں سن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی بگڑتی ہوئی صورتحال دے بارے وچ کئی بار پوری دنیا کو باخبر کیا ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دے خلاف دہشت گردی دا راج قائم کیتا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی خلاف ورزیاں دا براہ راست تعلق کئی سالہ پرانے حل طلب تنازع کشمیر دے نال جڑیا ہوا ہے۔ اگر عالمی سطح دے اوتے کشمیری عوام دی حالت زار اسی طرح نظر انداز کیتا جاندا رہے سی تو جنوبی ایشیا وچ امن ایک خواب بن جا سکتا۔ عالمی طاقتاں دے مطالبہ کیا جاندا ہے کہ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی عالمی ذمہ داریاں دا احترام کرنے دے تے مجبور کیا جائے اور بھارتی حکومت کو کشمیری عوام دے خلاف اس دے جنگی جرائم دے بارے وچ پوچھا جانا چاہیے۔